میں منہ سے جس کو ماں کہہ دوں، میرا سعود غیرت مند مسلمانوں میں کہہ دوں منہ نہ لیا کھچنا ماں، میں منہ سے جس کو ماں کہہ دوں توہین اس کی نہیں سنتا، میں منہ سے جس کو ماں کہہ دوں توہین اس کی نہیں سنتا، اسے تو میرے اللہ نے کہا ہے تیری ماں ہے، اسے تو میرے اللہ نے کہا ہے تیری ماں ہے وہ، تیری میری ماں ہے وہ۔ اچھا میری ماں میں نے پیدا کیتا، تو نے پیدا کیتا، جس نے تو دودھ پلایا، جس نے جدی قدمہ تواڈی جنت ہے، اور اے پاکستان اے دھرتی اے بھی ماں ہے، لیکن اے ماں اور کھیر پہ ماں مڑلی ماں اے دوہاں جیاں کروڑا ماما امی عائشہ دی جُتی تو صدقے، امی عائشہ دی جُتی تو صدقے۔ اچھا امی عائشہ دی تقدس تے میں نظم پڑھتا پیا، لیکن میری نظم دی اجازت دے سو سارے مل کے سبحان اللہ۔ اچھا نظم دا نا سن سونا دل خوش ہو جاسی، جس طرح بچہ پیدا ہوئے نا والدین او دا نا رکھے دیں اور نا خوبصورت رکھنا او دا حق بندا، والدین دا فرض ہے۔ اچھا میں شاعر نظم دا سونا نا رکھے دا، اگر میری نظم دا نا پسند آوے بول کے دسنا امی عائشہ دے تقدس تے نظم ہے، تے نظم دا نا کہ نظم دا نا ہے نبی دا بستر، نبی دا بستر، نبی دا بستر ہے پاک بستر، کوئی شک ہے؟ شک کوئی، لیکن حد بھی کوئی نہیں، کتنا پاک ہے، پتہ ہی کوئی نہیں کتنا پاک ہے، پیمانہ کوئی نہیں، لیکن میں شاعر ہوں، میں پیمانہ مقرر کرے دا، میں نے اجازت ہے، میرا پیمانہ اگر پسند آوے تو بول رہا کتنا پاک ہے، میں دستا اے پاک بستر ہے پاک کتنا کہ جتنا کعبہ یا جتنا روزہ یا جتنا جنت دا باغ پاک ہے، اے پاک بستر ہے پاک اتنا کہ جتنا جیدہ دماغ پاک، جتنا جیدہ دماغ پاک ہے۔ ام حبیبہ دا جو عقیدہ وجود پیودا بھی سہ نہیں سکتا، نوجوانوں کی تربیت کرنے واسطے ام حبیبہ حضور دی بیوی ہے، ام المومنین ہے، توجہ کرنی ہے، اس دا جڑا والد آئی نا زمانہ جہالت ہے، کفر دی حالت سے ملن آیا، بستر تھپڑ لگ گئی، بستر ولیٹن لگ گئی، ابے آکھیا باپ آکھیا بیٹی والدین آمین نا تبشیہ بستر بچھا دینیاں تو تھپڑ لگ گئی ہیں، پیو نے جواب پہ دے دیئے بابا اے نبی دا بستر ہے پاک تے تو پلیت ہے۔ ام حبیبہ دا جو عقیدہ وجود پیودا بھی سہ نہیں سکتا کہ جائیں دے دل چمان کائی نہیں نبی دے بستر تے بہ نہیں سکتا، کہ جائیں دے دل چمان کائی نہیں نبی دے بستر تے بہ نہیں سکتا، ایتا ہے ام حبیبہ دا عقیدہ کہ خدا دی غیرت نبی دے ہاتھ تھا روٹی آگ تے پکڑنے دے، نبی دے ہاتھ تھا روٹی آگ تے پکڑنے دیندہ، نبی ہے، نبی دے سائے تے بھی کہنو قدم رکھنے دیندہ، نبی دے سائے تے بھی کہنو قدم رکھنے دیندہ، جتھے نبوت دے ٹھکانا شیطانیت دی رہائش کوئی نہیں، جتھے نبوت ہے ٹھکانا شیطانیت دی رہائش کوئی نہیں، نبی دے بستر تے ذرہ بر بھی غلاستان دی گنجائش کوئی نہیں، اے پاک بستر ہے جتھے ہوئے نبی تے رب دا کلام اتر دے، اے پاک بستر ہے جتھے ہوئے نبی تے رب دا کلام اتر دے، جس بستر تے ہوئے عائشہ تے بھی سلام اتر دے، جس بستر تے ہوئے عائشہ تے بھی سلام اتر دے، نہیں جی نہیں میں تو ہو نہیں سکتا اصول نسبت دے بنی منجا، نہیں جی نہیں میں تو ہو نہیں سکتا اصول نسبت دے بنی منجا، نبی دے بستر دی کر کے گستاخی آکھے مومنہ منی منہ، نبی دے بستر دی نہیں جی نہیں میں تو ہو نہیں سکتا اصول نسبت دے بنی منجا، نبی دے بستر دی کر کے گستاخی آکھے مومنہ منی منہ، میں کو تاریخ گھڑے سی امی عائشہ تے تومت لے سی، کوئی آکھے جنت وے سی، میں نہ منندہ، اور آخری گل جڑی میں نہ منندہ، اللہ پاک نے جیتے مانے جنہوں نبی ستارے جانے وہ لڑن حکومت کا، اصل روما جی تو شروع تھی نہ پیا، وہ لڑن سیاست کانے، وہ لڑن ریاست کانے، میں نام منے دا توجہ کرو گا اللہ کی سیاست دی ریاست دی حکومت دی، وہ کو آج کل دور دے سیاست دان نہیں ہیں، وہ کو پی ڈی ایم اور پی ٹی آئی دی سیاست دان نہیں ہیں، وہ نہیں لڑ دے ہیں، توجہ کرنی ہے، ہن جی سستی تو میں نہ چیسا اگر اس نے بابت تو اتنا حق بڑھ گیا، توجہ کرنی ہے، دنیا اسلام دے سب تو بڑے عظیم سیاست دان خراج تحسین پیش کرنا پیا، لیکن کسی نے مخاطب ہی ہو سا توجہ کرنی ہے، ڈرنا نہیں، میں کسی مخاطب ہو سا اپنی جواب داری نال اپنی ذمہ داری نال کہ سائیاں نو میاؤں کرن دا ول بدبخت بلن سکھلایا کہیں سادہ کھل کے راست عرب بھی نہیں شاید تینوں کروایا کہیں، ادھا مطلب لا الہ تا اتھے لا الہ اپڑایا کہیں، ادھا مطلب لا الہ تا اتھے لا الہ اپڑایا کہیں، اے مول غلام صحابہ دا
اے غلام صحابہ دا دست نگوان بڑھایا کہیں حنیف قریشی عرفان شاہ اے غلام صحابہ دا دست نگوان بڑھایا کہیں کوئی در دروازہ نہیں ملنا شہنشاہ لکھوی مرزا جیلمی کوئی در دروازہ نہیں ملنا کہ روشن دان چوں دفع تھی امام معاویہ مان اپنا نہیں تا پاکستان چوں دفع تھی امام معاویہ مان امام معاویہ مان کیوں نہ کافر و منافق تیرے نام پہ چونکے کیوں نہ کافر و منافق تیرے نام پہ چونکے تو وہ ستارہ ہے جسے دیکھ کے کتا بھونکے تو وہ ستارہ ہے جسے دیکھ کے کتا بھونکے معاویہ دی وفا دا جھنڈا کسے منافق نو جاچ نہیں سکتا معاویہ دی وفا دا جھنڈا کسے منافق نو جاچ نہیں سکتا تو ایک کہاوت سنی اسی جو ماں کی کتے نو پاچ نہیں سکتا تو ایک کہاوت سنی اسی جو ماں کی کتے نو پاچ نہیں سکتا سائین بھونکن آلے اتے دنیا لعنت دھوندی راسی سائین بھونکن آلے اتے دنیا لعنت دھوندی راسی جینو رزوی دھر دھر کیتی انہوں دھر دھر ہوندی راسی دھر دھر کتے سائین پہ آگئے اگلے آخری شاعر روشنی دا سفر مسلسل ازل تو جاری سمجھ نہیں سکدا اور جن دی قسمت دے وچ لکھی ہے شب اندھاری سمجھ نہیں سکدا وہ آج بھی رستہ پہ کھیندے راندن تائیں مسافر بھٹک نہیں سکدے ستاریاں دی کمال ساری عقل تو آری سمجھ نہیں سکدا مصرع سننا سونے نال جنت دے دروازے تے لکھنا چاہیدا اور جیڑا گھر وچ نہیں سوئی چھڑیندا تو دے متھے کھجورا لینے اور جیڑا گھر وچ نہیں سوئی چھڑیندا تو اس دے متھے کھجورا لینے صدیق اکبر دی جان ساری نو کاروباری سمجھ نہیں سکدا صدیق اکبر دی جان ساری نو کاروباری میں سنا صدیق اکبر دی جان ساری نو کاروباری سمجھ نہیں سکدا اور میرے جو سینے مصرع سنا ہے میرے جو سینے دے وچ حسین ہے تے صاحب میں سینے نو کیویں پیٹا میرے جو سینے دے وچ حسین ہے میرے سینے سے او تے سینے ووٹھا تے میرے جو سینے دے وچ حسین ہے تے صاحب میں سینے نو کیویں پیٹا حسین شاہ ہے حسین شاہ ہے تے شاہ دی منزل نو کوئی بھکاری سمجھ نہیں سکتا کوئی بھکاری سمجھ نہیں سکتا تاریخی شعر ہے حضرت صاحب ابو بکر عمر دے نام دے بندے اگر موجود ہیں 72 وچ آؤ میرے نال گوگل سرچ کرو کسرے دینا بکھر دے وچ میرے نال آؤ میں آپ ویکھایا نہ لکھے 72 شہیداں دے وچ ابو بکر نہ لکھے ہوئے جرمانہ دیساں عمر نہ لکھے ہوئے جرمانہ دیساں لیکن دھوکا کیوں ہویا توجہ کرنی دھوکا کیتا میرے شعر تو سمجھ آوے سی کہ دھوکا کیڑا کیتا کہ عظیم آستانے چ دو نمبری تنا کر عظیم آستانے چ دو نمبری تنا کر تاریخ دے بہانے چ دو نمبری تنا کر ابو بکر نو اکبر عمر نو لکھی اصغر حسین دے گھرانے دو نمبری تنا کر سمجھ نہیں آئی تو میں سمجھا دینا کوئی جی شعور بندہ آج بھی بچہ جام پوے سیکی وہ آکھے نہ رکھنا تیرے پتر دا وہ آکھے میرے پتر دا نام چ رکھو بڑا بات دوجہ بچہ جب میں آکھے میرے پتر دا نام رکھنا وہ آکھے میرے پتر دا نام چ رکھو چھوٹا یہ کوئی نہ ہے بڑا طریقہ کوئی نہ ہے اکبر تے اصغر کوئی نہ ہے نہ جڑا ہے اداس جڑا نہ ہے اداس میں ان دی کتاب جو ثابت کر دینا ان دی کتاب جو ثابت کر دینا نہ کہوے عظیم آستانے چ دو نمبری تنا کر تاریخ دے بہانے چ دو نمبری تنا کر ابو بکر نو اکبر عمر نو لکھی اصغر حسین دے گھرانے دو نمبری تنا کر حسین دے گھرانے دو نمبری تنا کر ابو بکر عمر دے نام دے بندے اگر موجود ہیں 72 وچ تو بات ثابت ہے پکی جاری تو پکی جاری سمجھ نہیں سکدا اور تجھے نو مشکل کشا منے اسے نو مشکل وچ پھسینے تجھے نو مشکل کشا منے اسے نو مشکل وچ پھسینے تو کیا جڑے نے علی دے نوکر تیری مکاری سمجھ نہیں سکدا اچھا بھائی دی فرمائش آ گئی شعر سنے سو کہ مت سمجھیں دور حاضر دے ایک فرد نو رضوی یادن اے درد پوری امت دا اس درد نو رضوی یادن اور ساڑی راز کرونے اولادی بچی گرد نو رضوی یادن اور جے دی پوسٹ ایڈیاں باندھو میں نے سمارد نو رضوی یادن